السلام علیکم دوستو، کی حال چال ہے جی؟ امید ہے تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے آہ دوستو، تہاڈے سامنے چاپر مشین چلدی پئی آ۔ اج آ جی 1 اپریل 2023۔ آہ 375 ٹریکٹر آ تہاڈے سامنے، دیکھ لو جی چاپر مشین تے۔ تے کنکاں ہلے گلیاں، تسی ٹریکٹر the performance check کر سکدے آ، کوئی دھواں شواں نہیں۔ جتھے ناڑ زیادہ ہوندا، اوتھے دیکھ لو، اوتھے ڈرائیور دیندا کلچ، نہیں تے اوویں اینا کلچ نہیں دینا پیندا۔ آہ چیک کر لو۔ تے کلانی والیاں دی چاپر مشین آ جی۔ ایہہ کلانی والیاں دی چاپر مشین آ، 375 ٹریکٹر آ جی۔ پرفارمنس تہاڈے سامنے آ۔ فورٹ عباس the area دوستو، ایس ٹائم ایہہ لے رہے آ ریٹ جیہڑا اک ٹرالی دا 5500 روپیہ لے رہے ریٹ۔ اک ٹرالی the rate 5500 روپیہ۔ تے چیک کر لو جی، 375 ٹریکٹر۔ جیہڑے دوست کہندے آ نا 85 زندہ باد، 75، ایہہ بندے کہندے آ کہ 75 زیادہ بیسٹ آ، کیونکہ 75 دا ٹورا گھٹ آ تے کلچ گھٹ دینا پیندا۔ نہیں، تسی 75 ہی استعمال کردے؟ نہیں، ساڈے اودھر میں 85 چلاؤندا رہیا واں، ایہناں نال آیا واں ایتھے 75 آ، آہ ایہناں دا ٹریکٹر آ نوید والا۔ اچھا۔ اودھروں اسی لے کے آئے آں۔ صحیح، صحیح۔ تے 75 دا تے 85 دا فرق کی آ؟ اوہ 10 پاور وڈا ایہدے نالوں بس۔ نہیں، ایہدا مسئلہ نہیں، ٹریکٹر بہندا تے نہیں بہتا؟ ہیں؟ ٹریکٹر بہندا تے نہیں 75؟ ایہہ بندے دے ہتھ واسطے گل آ۔ میرے حساب نال اک بیلی کہندا کہ 75 گھٹ بہندا، کیونکہ ٹائر، ٹورے دی وجہ توں۔ اوہدے ٹائر چوڑے آ ایہدے نال 85۔ ٹورا وی زیادہ نا، ٹائر وڈا اچا تے اوہدا ٹورا ودھ آ۔ ودھ آ۔ اوہنوں بہتا کلچ دینا پیندا۔ ہاں جی۔ ایویں ہی آ۔ صحیح، صحیح۔